يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی دے. آج دے خطبہ جمعہ دا عنوان آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک شوہر دی حیثیت نل آپ علیہ السلام دا کردار اور اپنی بیویاں نل سلوک کس طرح دے، جس طرح میرے پیغمبر علیہ السلام دا ہر عمل امتیاں واسطے نمونہ ہے، اسی طرح میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا ایک پہلو بھی آپ علیہ السلام دے امتیاں واسطے نمونہ ہے. نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر تقریباً 11 نکاح کیتے، اور جدوں میرے پیغمبر علیہ السلام نے وفات پائی ادوں آپ علیہ السلام دی زوجیت دے اندر 9 بیویاں سن جدوں آپ علیہ السلام دنیا تو رخصت ہوئے، اور آپ علیہ السلام دا اپنی بیویاں دے نال سلوک اور تعلق اس طرح دے کہ جنہوں ساری دنیا دے سامنے بطور مثال پیش کیتا جا سکتے. اللہ دے پیغمبر علیہ السلام دا فرمان ہے خیرکم خیرکم لأہلہ وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي
فرمایا تواڈے وچوں بہترین ہوے جیڑا اپنے اہل و عیال واسطے بہترین ہے. اور آپ علیہ السلام نے فرمایا انا خیرکم لأہلی، میں تواڈے سارے وچوں اپنے اہل و عیال واسطے بہترین ہاں. آپ علیہ السلام دا اے فرمان اس بات تے دلالت کرتا ہے کہ نبی علیہ السلام اپنے اہل و عیال نال بڑا ہی بہترین سلوک کر دے. نہ کدی لڑائی، نہ جھگڑا، نہ مار پیٹ، نہ گالم گلوچ، نہ مندا بولنا، نہ پچھلیاں دے مینے تے تانے مارنا، نہ ہی کوئی ظلم زیادتی، نہ کوئی حق تلفی. اللہ دے پیغمبر علیہ السلام نے اتنیاں ازواج مطہرات دے نال اس طرح دا سلوک کیتا ہے کہ کدی کسے نو کوئی شکایت میرے پیغمبر کو ہوئی نہیں. اور آپ علیہ السلام نے اپنی بیویاں دے درمیان عدل کیتا ہے، انصاف کیتا ہے. اور آپ علیہ السلام دعا فرماندے نے اے اللہ دنیاوی معاملات دے اندر میں ساریاں بیویاں دے درمیان ایک جیسا سلوک رکھے ہے، لیکن اگر میرے دل دا میلان کسے وال چوکا ہو گیا تے اے میرے اختیار وچ نہیں، مینوں معاف فرما دے. یعنی اللہ دے پیغمبر علیہ السلام نے کدی کسے بیوی دا حق نہیں ماریا. جتنیاں بیویاں نے ہر بیوی کو ایک رات میرے پیغمبر مقرر کی تھی، اور جس بیوی دی واری ہوندی او دے گھر وچ میرے پیغمبر چلے جاندے. اور اس تو علاوہ روزانہ اللہ دے نبی علیہ السلام عصر دی نماز تو بعد ساریاں بیویاں دے گھر چکر لگاندے، جنوں کوئی ضرورت ہوندی او دی ضرورت پوری کر دے، جنوں کوئی حاجت ہوندی او دی حاجت پوری کر دے، جنوں کوئی کم ہوندا او دا کم کر دے دے. آپ علیہ السلام نے سارے دے نال برابری دا سلوک رکھے ہے. حضرات میرے پیغمبر علیہ السلام نے اپنی بیویاں نال زندگی اس طرح بسر کی ہے. آؤ میں چند ایک واقعات تواڈے گوش گزار کرنا چاہنا کہ اللہ دے پیغمبر علیہ السلام اپنی بیویاں نال کیویں دا سلوک رکھتے سن. اور زیادہ تر واقعات ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے ہی زیادہ واقعات سیرت دیاں کتاباں چ ملدے نے. میں چند ایک واقعات تواڈے گوش گزار کرنا چاہنا کہ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بحثیت شوہر اپنی زندگی کیویں بسر کیتی ہے. یہ تے تساں سن لیا نا کہ 9 بیویاں سن میرے نبی دیاں جدوں آپ نے وفات پائیے تے کدی کسے بیوی دا حق نہیں ماریا، کسے نال زیادتی نہیں کیتی، کسے دی حق تلفی نہیں کیتی نبی علیہ السلام نے. اور محبت کتنے ہوئے، پیار کتنا ہوئے اپنی بیویاں دے نال. اما جی عائشہ صدیقہ اچھیا کو سارے رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینی محبت اینا پیار اپنی بیویاں نال کر دے. فرماندیاں نے اسی میں تے پیغمبر علیہ السلام اکٹھے بیٹھ کے کھانا کھاندے، اللہ دے پیغمبر علیہ السلام میرے نال بیٹھ کے کھانا کھاندے تے اللہ دے پیغمبر علیہ السلام
ویندے رہندے میں جدوں کوئی بوٹی کھا کے ہڈی چوس کے رکھ دی تے نبی علیہ السلام میری جھوٹی ہڈی اٹھا کے انہوں چوسنا شروع کر دیندے. اللہ دے پیغمبر علیہ السلام میرے نال بیٹھ کے کھانا کھاندے تے میں جدوں پیالے دے اندر پانی پی کے رکھ دی اللہ دے پیغمبر علیہ السلام پیالہ اٹھا کے پھینک دے جس جگہ تے میں منہ لگا کے پانی پیتا ہے اوتھے ہی نبی علیہ السلام منہ لگا کے پانی پیندے. اے محبت ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی اپنیاں بیویاں دے نال. اور اے جڑا محبت اور پیار والا رشتہ ہے نا اے صرف اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نالی نہیں بلکہ میرے پیغمبر ساریاں بیویاں دی خاطر و مدارت کرتے. میرے پیغمبر ساریاں بیویاں نال محبت اور پیار دا اظہار کرتے. ایک حدیث میں چاہتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اثر تو بعد جدو بیویاں دے کل چکر لگان واسطے جاندے تے ایک دن حضرت زینب رضی اللہ تعالی عنہا انہاں دے کول میرے پیغمبر علیہ السلام جاندے نا جدوں تے کافی دیر اوتھے رک دے. اللہ دے پیغمبر علیہ السلام کافی دیر اوتھے ٹھہر دے تے دوسریاں بیویاں نو تشویش ہوئی کہ اللہ دے نبی زینب دے گھر زیادہ کیوں رک دے نے تے پتہ کروایا تے پتہ اے لگا کہ انہاں دے گھر دے اندر شہد موجود ہے اور اللہ دے نبی علیہ السلام نو شہد بڑا پسند ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام اوتھے بیٹھ کے شہد پیندے نے. اللہ دے پیغمبر علیہ السلام اوتھے شہد استعمال کردے نے اس واسطے زیادہ وقت گزار دے نے. دسنا کی جانا میرے پیغمبر علیہ السلام جیڑی بیوی دے گھر دے اندر بھی جاندے نے او دے نالی محبت دا اظہار کردے نے او دے نالی پیار دا اظہار کردے نے او دے حقوق سارے ادا فرماندے نے او دے نال میرے پیغمبر کسے ایک بیوی نال بھی ظلم تے زیادتی نہیں کردے. اینا میرے پیغمبر علیہ السلام دا اپنیاں بیویاں نال تعلق اس طرح دی محبت اس طرح دا پیار ہے کہ تساں حدیث سماعت فرمائی ہے نبی علیہ السلام نے فرمایا ہے خیرکم خیرکم لأہلی وانا خیرکم لأہلی. فرمایا تواڈے جو بہترین ہوئے جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے اور میں تواڈے ساریاں وچوں اپنے گھر والیاں واسطے بہتر ہاں. اینی محبت اپنے اہل و عیال نال میرے پیغمبر علیہ السلام فرماندے رہے. پتہ اے لگا کہ اپنیاں بیویاں نال محبت کرنا اپنیاں بیویاں نال پیار کرنا انہاں دا احترام کرنا انہاں دیاں ضروریات پوریاں کرنا انہاں دے معاملات دا خیال رکھنا اے کوئی عیب والی بات نہیں اے کوئی غلط بات نہیں. اگر اے عیب والی بات ہوندی تے نبی علیہ السلام کدی بھی اس طرح نہ کرتے. اے تے کوئی عیب تے کوئی نقص نہیں بلکہ اے تے اللہ دے پیغمبر علیہ السلام دی تعلیمات نے کہ اپنی بیویاں نال بہترین سلوک کرنے والا ہی تواڈے وچوں بہترین ہو سکدا ہے. اللہ سانو ساریاں نو بھی نبی علیہ السلام دی تعلیمات دے مطابق اور آپ دی سیرت دے مطابق اپنے گھراں دا ماحول بنان دی توفیق عطا فرما دے. حدیث میں جو واقعہ ہوندا ہے اللہ دے پیغمبر اپنی بیویاں نال کس طرح محبت دا اظہار کر دے کس طرح پیار دا اظہار کر دے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن سفر دے اندر نے اللہ دے نبی علیہ السلام دے نال لشکر بھی ہے تے آپ دے نال آپ دی بیوی سیدہ عائشہ صدیقہ بھی نے رضی اللہ تعالی عنہا. تے میرے پیغمبر علیہ السلام نے لشکر نو اگے جان دا حکم دے دیتا. لشکر
لشکر چلا گیا تے رب دے پیغمبر علیہ السلام اپنی بیوی عائشہ نو آندے نے آنا عائشہ ذرا دوڑ لگا کے دیکھیے کہ کون اگے لنگ دے تے میرے پیغمبر علیہ السلام دے نال اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دوڑ لگا رہی نے تے اللہ دے پیغمبر علیہ السلام دی عمر تھوڑی زیادہ ہے تے اما جی عائشہ صدیقہ ہولی عمر دیاں نے تھوڑی عمر ہے اگے لنگ جاندیاں نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک وقت گزر گیا پھر کوئی وقت آیا تے اینڈی سفر دے اندر نے تے اللہ دے نبی علیہ السلام نے پھر لشکر نو اگے جان دا حکم دے دیتا ہے لشکر اگے چلا گیا ہے تے اما جی عائشہ فرماندیاں نے نبی علیہ السلام نے مینوں آکھیا آنا عائشہ اج پھر دوڑ لگائیے فرماندیاں نے ہون میرا جسم تھوڑا پارا ہو گیا ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام دا جسم جڑا نا تے ہلکا پھلکا ہے تے میرا جسم تھوڑا پارا ہو گیا ہے دوڑ لگائی تے اللہ دے نبی اگے لنگ گئے میں پیچھے رہ گئی تے نبی علیہ السلام فرماندے نے فتل کا بتل کا عائشہ او دن تو اگے لنگ گئی سے اج میں اگے لنگ کے حساب برابر کر دیتا ہے میں دسنا کی چاہنا اے جڑا ماحول ہے اس بات تے دلالت کرتا ہے کہ نبی علیہ السلام دا اپنی بیویاں نال کتنا بہترین سلوک ہے کہ میرے پیغمبر علیہ السلام اپنی بیویاں نال کس طرح محبت دا اظہار کرتے ہیں اج دے ساڈے ماحول دے اندر اسی افراط و تفریط دا شکار ہو گئے ہیں جے کوئی اپنی بیوی دا خیال کرتا ہے تے اور بیوی دے خیال پیچھے دیگر رشتیاں نو پامال کری ہوندا ہے تے جے کوئی دیگر رشتیاں دا خیال کرتا ہے او انہاں رشتیاں دی خاطر اپنی بیوی دے حقوق پامال کری ہوندا ہے کچھ اگے لنگ گئے نے کچھ پیچھے رہ گئے نے اسلام اعتدال سکھاندا ہے نہ بیویاں پیچھے لگ کے ماں باپ تے بہنا بھراواں دے حق ضائع ہونے چاہیے نے نہ ماں باپ تے بہنا بھراواں پیچھے لگ کے بیویاں دے حق ضائع ہونے چاہیے اعتدال دے نال زندگی گزارنا اے سیرت ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آپ علیہ السلام دا اپنی بیویاں نال سلوک کیسے ہے چاہت کیسی ہے محبت کیسی ہے عید دا دیہڑا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے گھر دے اندر نے مسجد وچ شور پیدا ہویا اللہ دے پیغمبر علیہ السلام نے پردہ چوک کے ویکھیا تے حبشی انہاں دا ایک معروف کھیل سی تلوار بازی کرنا او تلوار بازی کر رہے ہیں نیزہ بازی کر رہے ہیں مسجد دے سیر دے اندر تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں آکھیا اللہ دے نبی میں بھی ویکھنا ہے تے میرے پیغمبر علیہ السلام فرمایا میں تینوں بخاں آپ نہ اپنے بوئے دے وچ کھلو گئے تے فرماندیاں نے انج نبی علیہ السلام نے ایک پاسے کھلو کے تے دوجے پاسے بان رکھ لئی تے آپ فرماندے نے لے میرے پیچھے کھلو جا تے انہاں نو کھیل دیاں دیکھ لے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میری چھوٹی عمر سی تے تو انہوں پتا ہے چھوٹی عمر دیاں بچیاں کھیل دے اندر کنا شوق تے ذوق رکھ دیاں نے میں اللہ دے نبی دے کندھے دے پیچھے کھلو کے تھوڑا جہا سر اُتا چک کے تے میں انہاں حبشیاں نو کھیل دیاں دیکھ دی رہی کافی دیر گزر گئی میں دیکھ دی رہی تے فرماندیاں نے میرے دل وچ خیال آیا کہ آج میں ویکھاں کہ نبی علیہ السلام میری خاطر والا کنی وہ دیر اتھے کھلو سکتے ہیں تے میں کھلوتی رہی تھوڑی دیر گزری نا تے نبی پاک فرماندے نے عائشہ ویکھ لیا ہی ہو جا میں پرا
نہیں اللہ دے نبی آلے میں ہور ویکھنا ہے، فرماندیاں نے نبی پاک پھر کھلو گیا، میں ویندی رہی حتیٰ کہ تھک کے میں آپ پیچھا ہوئی، نبی نے مینوں پیچھا نہیں کیا۔ ایک ہی ہے اے محبت نہیں، اے بیویاں نال پیار نہیں، اے بیویاں نال جناب حسن سلوک نہیں، تے آج جو کئی اس طرح دا اپنی بیوی نال حسن سلوک کرے تے انہوں عیب سمجھیا جاتا ہے، انہوں جناب تانے دیتے جاندے نے، مینے مارے جاندے نے۔ نہیں، اپنی بیوی دے حقوق دا خیال رکھنا، اپنی بیوی نال حسن سلوک کرنا، اپنی بیوی دے ضروریات دا خیال رکھنا، اے عیب نہیں، اے کمی نہیں، اے نقص نہیں، بلکہ اے حق ہے جیڑا اللہ نے میرے تواڈے ذمہ لگایا ہے۔ اے جیڑی میں آج شروع خطبے پڑھی ہے نا، ذرا اینو بھی سمجھ لو۔ اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو رب نے قرآن اتار کے دسے ہے، فرمایا سونے ان کائنات دے لوکاں نو دس دیو، مرد عورتاں دے حاکم نے، مرداں نو رب نے عورتاں دے اوپر حاکمیت عطا فرمائی ہے، اور اس حاکمیت دی وجہ کی ہے، فرمایا بما فضل اللہ بعضهم علی بعض، ایک تے او فضیلت جڑی اللہ نے مرداں نو عورتاں دے اوپر عطا فرمائی ہے، اس فضیلت دی وجہ تو اللہ نے مرداں نو عورتاں دے حاکم بنایا ہے، اور دوسری وجہ وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ، اس وجہ تو ہی کہ اے اپنے مال خرچ کر دینے، مال خرچ کرن دی وجہ تو کیونکہ گھر دیاں ساریاں ضروریات جیڑیاں پوریاں کرنیاں نے، اور مرد نے پوریاں کرنیاں نے، انہیں کما کے لے آنے، انہیں گھر دے سارے سودا سلف لے کے آنے، اس واسطے اللہ نے مرداں نو عورتاں دے فضیلت عطا فرمائی ہے، لیکن اے جڑی فضیلت حاکمیت رب نے مرداں نو عورتاں تے دیتی ہے نا، اے دا مطلب صرف اے ہی نہیں کہ مرد عورتاں تے حاکم نے، بلکہ میں دے تو جڑی بات سمجھیاں، اللہ نے مرداں نو عورتاں دے اوپر حاکم بنا کے مرداں دیاں ذمہ داریاں بتا دیتیاں نے، اللہ نے مرداں نو عورتاں دے حاکم بنا کے انہاں مرداں دیاں ذمہ داریاں انہاں تے بوجھ زیادہ پا دیتے رہے، کیونکہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ایک دوسری صحیح البخاری مسلم دی روایت ہے، آپ فرماندے نے الرجل راعی علی اہل بیتہ وہو مسئول عن رعیتہ، فرمایا اللہ نے مرد نو او دے اہل بیت دے اوپر راعی بنایا ہے، اللہ نے مرد نو او دے گھر والیاں دے اوپر نگہبان بنایا ہے، نگران بنایا ہے، رب نے مرد نو دے اہل بیت دے اوپر حاکم بنایا ہے، وَهُوَ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، قیامت دا دن ہونا ہے، اللہ نے اس مرد کو اے دی رعایا دے بارے سوال کرنا ہے، رب نے پوچھنا ہے میں جنہ دا تینو حاکم بنایا، میں جنہ دا تینو ایمان تے نگہبان تے نگران بنایا، مینوں دس تو اونا نال کی سلوک کر کے آئے ہیں، اونا دا تو کیویں حق ادا کر کے آئے ہیں، اونا نو کیڑی راہ تے چلا کے آئے ہیں، اے مردان کل قیامت نو اللہ دے سامنے جواب دے ہونا ہے، اگر رب نے مردان نو حاکم بنایا ہے عورتاں دے اوپر، اللہ نے انہاں دیاں ذمہ داریاں زیادہ کیتیاں، ذمہ داریاں کی زیادہ کیتیاں نے، کمانا مرد دی ذمہ داری عورت دی نہیں، عورت دا کم میں کر دی چار دیواری دے اندر بیٹھ کے اپنے گھر نو سنبھالنا، مرد دی ذمہ داری ہے کما کے لے آنا، لے آ کے تے اپنے گھر والیاں دیاں ضرورتاں پوریاں کرنا،
اے مرد دے اوپر رب نے جڑا تاج رکھے ہے نا حاکمیت دا، اس تاج دی وجہ تو اتنی ذمہ داریاں ود گئی ہیں اور اینو کل قیامت نو اس ذمہ داری دا جواب دینا پہنے۔ اللہ اللہ، ایک حدیث میں جمدہ ہے جدی بیوی ایک تو زیادہ ہوئے تے او اپنیاں بیویاں جو عدل نہ کرے، انصاف نہ کرے، برابری نہ کرے، آپ علیہ السلام فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا اے بندہ جڑا اپنیاں بیویاں عدل نہیں کرتا، انصاف نہیں کرتا، ایک نال زیادہ تعلق ہے ایک نو چھڑ دیتا ہے، ایک نال زیادہ تعلق ہے ایک نو پوچھتا ہی نہیں۔ آپ فرماتے ہیں کل قیامت نو آئے گا رب دے سامنے کہ دا ایک پاسا ماریا ہوئے گا تے حالت فالج وچ رب دے سامنے پیش ہوئے گا۔ حضرات اے انجام ہے بیویاں دے حق مارن والے کا۔ فرمایا اس حالت میں جائے گا کہ وہ ایک پاسا ماریا ہوئے گا، وہ بندہ اپنے جسم دے کھڑا نہیں ہو سکے گا۔ اس انداز وچ ایک کل قیامت والے دن رب دے سامنے پہ کون جیڑا بیویاں دے حق مار دے، جیڑا بیویاں دے نال ظلم زیادتی کرتے ہیں، انہاں دی حق تلفی کرتے ہیں۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی پوچھتا ہے ما حق زوجت احدنا علیہ، اللہ دے نبی جی اے فرماؤ کہ ساڈے جو کسے دے اوپر اودی بیوی دے کیڑے کیڑے حق نے، سانو اپنی بیویاں نال کیویں دا سلوک کرنا چاہیے، کیڑے کیڑے حق نے ساڈے اوپر بیویاں دے متعلق۔ تے نبی علیہ السلام فرماتے ہیں ان تطعمها اذا طعمتا وتكسوها اذا اكتسيتا ولا تضرب الوجه ولا تقبح ولا تهجر الا في البيت۔ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور مینوں پوچھن والیا لے سن لے پھر بیویاں دے کیڑے حق نے جڑے اللہ نے مرداں دے ذمہ لگائے نے۔ فرمایا ان تطعمها اذا طعمتا، جدوں تو کھائے اودوں ہی بیوی نوں بھی کھلایا کر۔ فرمایا وتکسوها اذا اکتسیتا، جدو تو پہنے اودوں ہی اپنی بیوی نوں بھی پہنایا کر۔ کی معنی ہے دا مطلب ہے کہ جے آپ تو 3 وقت کھانا ہے تے اپنی بیوی دی بھی خوراک دا خیال رکھ، جے آپ تو ہر موسم دا لباس پہننا ہے اپنی بیوی دے بھی لباس دا خیال رکھ، جے آپ تو اعلیٰ قسم دے کھانے کھانا ہے اپنی بیوی نوں بھی اعلیٰ کھانے کھلا، جے آپ تو اعلیٰ قسم دے لباس پہننا ہے اپنی بیوی نوں بھی اعلیٰ قسم دے لباس پہنا۔ ایک کنے فرمایا ہے میرے اور تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جویں دا آپ کھانا ہے میں دا بیوی نو کھوا، جویں دا آپ پانا ہے دا بیوی نو پہنا۔ اور اگے فرمایا ولا تضرب الوجہ، فرمایا اگر گھر وچ جھگڑا ہو جائے، اگر کسی قسم دا اختلاف ہو جائے، اگر کسی قسم دا کوئی تنازع بن جائے، فرمایا لا تضرب الوجہ، اپنی بیوی نو چہرے تے نہیں مارنا، اپنی بیوی نال ظلم زیادتی نہیں کرنی، انہوں اس قسم دا نہیں مارنا کہ ہڈی توڑ دے میں، انہوں اس قسم دا نہیں مارنا کہ وہ دے نازک ذات مارے، فرمایا چہرے تے بھی نہیں مارنا، وہ دے نال جانوراں تے غلاماں تے لونڈیاں والا سلوک بھی نہیں کرنا، فرمایا ولا تقبح، تے اگر کوئی زبان درازی ہو جائے، اگر کوئی گفتگو ہو جائے تے اپنی بیوی نو پچھلیاں دے تانے تے
مینے بھی نہیں مارنے، ولا تکبر انہوں گالی کلوچ نہیں دینا، ولا تکبر انہوں مندہ نہیں بولنا، ولا تکبر انہوں پیکیاں دے مینے دے تانے نہیں مارنے، ولا تحجر اللہ فی البیت اگر ناراضگی بد جائے انہوں کروں باہر نہیں کڑنا، انہوں کروں دیش نکالا نہیں دینا۔ ناراضگی اگر کرنی ہے کمرہ الگ کر لے، ناراضگی اگر کرنی ہے بستر الگ کر لے، ناراضگی اگر کرنی ہے تے اپنی رہائش دے اندر رہ کے ہی کرنی ہے، اپنے گھر دی چار دیواری وچ ہی رہ کے اختیار کرنی ہے۔ وَلَا تَحْجُرْ إِلَّا فِي الْبَيْتِ فرمایا اپنی بیوی نو گھروں باہر نہیں کڈنا۔ یہ کن نے فرمایا؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات اے جڑے میرے پیغمبر علیہ السلام نے اخلاق دسے نے بیویاں دے متعلق، ساڑھے جو کنے کو لوگ نے جنہاں نو اس گل دا پتہ ہے، ساڑھے جو کنے کو لوگ نے جڑے انہیں چیزاں دا خیال رکھ دے تے پھر آندے نے ساڑھے گھر وچ کل کل بڑی ہے، ساڑھے گھر وچ سکون کوئی نہیں، ساڑھے گھر وچ جناب لڑائیاں بڑیاں نے، لڑائیاں تے آپ ہی ہونیاں نے جدوں ایک دوجے دا حق نہ سمجھیا نہ ادا کیتا، جدوں ایک دوجے دی اہمیت نہ سمجھی نہ ادا کیتی، پھر لڑائیاں تے آپ ہی ہونیاں نے، جھگڑے تے ہونے نے، اختلاف تے ہونے نے۔ تو ساڑھے تو آڑے کو ایک مسا مار کے یا چلو کسی دیاں دو ہون گیاں، او نہیں سامبیاں چاندیاں، تے میرے نبی دیاں دسیا میں کنیاں سن 9، جی تو فوت ہوئے تے کنیاں سن 9، تے ساریاں جان چھڑک دیاں نے میرے پیغمبر تے، کدی کوئی لڑائی نہیں، کدی کوئی جھگڑا نہیں۔ اللہ اللہ، محبت ہی محبت ہے، پیار ہی پیار ہے۔ تینوں پتہ نہیں کیڑے پاگل نے کہہ چھڑے کہ بیوی نال پیار کریے تو بندہ رن مرید ہو جاتا ہے۔ جیڑے تینوں یہ گل سمجھاندے نے نا وہ آپ میں سب تو بڑے رن مرید ہون، پر تیرے گھر سکون نہیں دیکھنا چاہتے، تینوں ایسی حالت جویندے نے تینوں ڈانگا پیندیاں رہن تے تو ڈانگا ماردا رہے۔ میرے پیغمبر دے گھر بھی ایک دن ناراضگی ہو گئی، میاں بیوی نے نا ناراضگی ہو گئی، ذرا ویکھیا جے ناراضگی کیڑی گل تو ہوئی، ساریاں رل کے آ گئیاں، اللہ دے نبی جی سانو خرچہ دیا کرو، کی دیا کرو؟ خرچہ دیا کرو۔ میرے نبی نے فرمایا میرا کاروبار تے ہے کوئی نہیں تے میں تو انہوں خرچہ کتھوں دینا ہے، جدوں سال پچھوں مال آئے گا میں سال دا تو انہوں سارا خرچہ دے چڑھنا، جے درمیان اچھ بھی کدھروں آیا تے مل جائے گا، ہم میرا کوئی کارخانہ فیکٹری تے ہے نہیں۔ او کہنے لگیاں نہیں ویکھو نا مہاجرہ دیاں بیویاں بھی مانا خرچ لیندیاں نے، انصاریاں دیاں بیویاں بھی لیندیاں نے، تے سانو بھی دیا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا میرے کول کوئی نہیں، میں تو انہوں کتھوں دیا؟ انہاں کیا نہیں ویکھو فلانی بھی لیندی ہو، فلانی بھی لیندی ہو، فلانی بھی لیندی، ساریاں کٹھیاں ہو کے بیویاں میرے پیغمبر علیہ السلام کو لائیاں۔ آپ نے جدو 2-3 والی انہوں نے آکھیا نا میرے کول کوئی نہیں، انہاں اصرار کیتا تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اچھا جی یہ گل ہے، لو پھر میں اللہ دی قسم اٹھا کے کہنا کہ میں ہن پورا مہینہ تواڈے کول ہی نہیں آؤں، قسم کھا لے، اینوں آندے نے ایلا کرنا، قسم کھا لئی۔ تے میرے پیغمبر دے گھر دے اوتے ایک پرچھتی سی بالا خانہ، اوتھے میرے پیغمبر چلے گئے، مہینہ میرے نبی نے اوتھے گزاریا، واقعہ تفصیل نال سنان دا وقت نہیں، مہینہ جدو گزریا نا 29 دن پورے ہوئے تے اللہ نے قرآن دیاں آیتاں اتار دیتیاں، فرمایا سونیا اے قرآن دیاں آیتاں لے جاؤ تے بیویاں نو پوچھ لو، جے مال چاہیے تے مال دا ڈھیر لا دینے ہاں، تے جے اللہ تو دا رسول چاہیے پھر مال تو دستبردار ہونا پائے گا۔ نبی علیہ السلام آئے، ذرا توجہ فرمایا، میں ایسے لوگوں بھی سنے ہیں 10 سالہ بعد خامد نے آکھیا میں ملک واپس آن لگا تے بڑھی آ گئی،
مولوی جی کو وظیفہ دیو 10 سال آتے ہوئے سے مرنے نو گئے نو آتا میں واپس آؤں لگا وہ دا مطلب ہے کہ اتھے مر مر جائے جان چھوٹ جائے میری ایہو جاتے ساڑھے گھران دا حال ہے اور 10 سالاں بعد آتا میں آؤں لگا دی کو وظیفہ دیو واپس نہ آوے اتھے ہی رہے بس مشین لگی ہے پیسے کھالدا رہے تو میں اپنی موجے لگی رہاں تو اتھے ہی رہے میرے پیغمبر 29 دنوں بعد پہلی جیڑی رہائش ہے نا وہ اما جی عائشہ صدیقہ دی رضی اللہ تعالی آپ آئے السلام علیکم وعلیکم السلام تشریف لے آئے اللہ دے نبی تو ساتھ مہینے دی قسم کھادی سی تے آج تے آلے 29 دن ہوئے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ مہینہ 29 دا بھی ہوتا ہے مہینہ آج 29 دا مہینہ پورا ہو گیا میں آ گیا ایتھوں جیڑی گل معلوم ہوئی ہے نا وہ اے معلوم ہوئی ہے کہ اما جی عائشہ صدیقہ اور دیگر ازواج مطہرات نو نبی علیہ السلام دی ناراضگی برداشت نہیں گن گن کے دن گزار رہی ہیں کدو مہینہ پورا ہوئے تے محمد رسول اللہ دا دیدار نصیب ہوئے صلی اللہ علیہ ایتھے 10 سالاں بعد جو آکھے نا میں کرما علی آن لگا اتھے ہی رہو پاکستان کی پہ آئی اللہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے عائشہ اللہ نے نا ایک سنیا کر لیا تو آڑے واسطے جی اللہ دے رسول کیڑا سنیا فرمایا جی اپنیاں بیویاں نو کہہ دیو یا ایوہ النبیو کل ازواجی کا ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا اللہ نے فرمایا سونیا اپنی بیویاں نو آکھو کہ اگر دنیا دا مال چاہیے پھر اللہ تو دے رسول تو دستبردار ہو جاؤ پھر نبی دی زوجیت وچ نہیں رہ سکدیاں تے جے نبی دی زوجیت وچ رہنا پھر دنیا دے مال تو دستبردار ہونا پائے گا تے عائشہ اے اللہ نے فیصلہ اپنا آکھی ہے تے اے دا فیصلہ جڑا ہے نا سوچ سمجھ کے کرنا ہے جلد بازی کو فیصلہ نہیں دے چھڑنا تے اپنی ماں تے اپنے باپ نال مشورہ کر لینا تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے محبوب جی مسئلہ میرا ہے تے تسی آندے ہو ماں تے باپ نال مشورہ کر لے میں تے انہاں قدماں تے اپنا فیصلہ سناواں گی فرمایا کی فیصلہ تیرا فرماندیاں نے اللہ دے نبی مینوں مال نہیں چاہیدا مینوں اللہ دا رسول ہی کافی ہے مینوں مال نہیں چاہیدا مینوں اللہ دا رسول ہی کافی اے جے نبی پاک دا اپنی بیویاں نال پیار کہ بیویاں میرے نبی نو چھڈن واسطے تیار آنا پتہ ہے کہ مہینہ مہینہ گھر وچ چولہا نہیں جلنا پتہ ہے کئی دن کھان نو نہیں لبنا پتہ ہے کہ لباس نواں پتہ نہیں کدوں کو لبنا ہے نواں ٹانکے لا کے جوڑ جاڑ لا کے گزارا کرنا پڑے یہ سارا کچھ پتہ ہے پھر بھی فیصلہ کی سنایا ہے دنیا نہیں چاہیے اللہ دے اللہ دا رسول اے محبت ہے اے رسول اللہ دا اپنی بیویاں نال پیار ہے اللہ سانو بھی انج دا اپنی ازواج مطہرات نبی پاک علیہ السلام نے جمعہ دا اپنی ازواج مطہرات نال اس نے سلوک کر کے بخایا ہے رب سانو بھی اپنی بیویاں نال انج دا اس نے سلوک بنا دے توفیق عطا فرمائے اللہ سانو اپنے گھراں دے معاملات اور ماحول بہتر بنان دی توفیق عطا فرمائے حضرات لوگاں پیچھے نہ لگیا کرو لوگاں دے تانے مینے پیچھے نہ لگیا کرو تو آڑے گھر جدو لڑائی پینی ہے نا
کسے بندے آ کے تواڈی صلح نہیں کرانی. تواڈے گھر جدوں جھگڑا ہونا ہے تے بے سکونی تانوں ہونی ہے. تواڈے گھر جدوں لڑائی ہونی ہے تے بے سکونی تانوں ہونی ہے. لوکاں پیچھے لگ کے اپنے گھر نو جہنم نہ بناؤ، اپنے گھر نو جنت بنان دی کوشش کرو. اور او دا بہترین طریقہ ہے کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے جڑا طریقہ سکھایا ہے او دے مطابق اپنی بیویاں دا حسن سلوک کرو، اپنے بچیاں دا خیال رکھو. اور بیویاں نو بھی چاہیے کہ اپنے خاندان دی خدمت کرن، اپنے خاندان نال حسن سلوک کرن، اپنے خاندان دی خاطر و مدارت کرن. کیونکہ جب تک دونوں طرفاں تو محبت اور پیار نہ ہوئے اونی دیر تک گڈی نہیں چلتی. تے جے بندہ پیار محبت کا اظہار کری ہے تے بیوی جڑی ہے نا اونے ہر ویلے جناب آسمان سر تے چکیا ہوئے تے اونے تیری گڈے ہون کمان وچ مارن واسطے، اے بھی طریقہ ٹھیک نہیں. بیویاں نو بھی اپنے خاندان نال اچھے سلوک نال پیش آنا چاہیے تے خاندانوں بھی اپنی بیویاں دا خیال رکھنا چاہیے. میرے پیغمبر علیہ السلام نے بڑا ہی سونا ایک ارشاد فرمایا ہے. اگر سانو یہ سمجھ آ جائے نا تو سارے بڑے سارے رولے مک جاندے نے. فرمایا انزل الناس منازلہم، لوگو ہر بندے نو او دے مقام تے رکھو. جیڑا مقام اللہ نے انہوں دیتا ہے نا انہوں او دے مقام تے رکھو. بیوی نو رب نے جیڑا مقام دیتا ہے بیوی نو بیوی دے مقام تے رکھو. خامد نو خامد دے مقام تے رکھو. ہن بیوی آ کے کہ خامد میرا نوکر بن جائے تے اے بھی تے اے دی بد دماغی ہے نا. تے جے خامد آکھے کہ بیوی ہن جانوراں دی طرح میں اودے نال سلوک کراں تے اے بھی اے دی بدماشی. انزل الناس منازل، ہر ایک نو جو مقام رب نے دیتا ہے او دے مقام تے رکھو. بیوی نو بیوی دے مقام تے، ماں نو ماں دے مقام تے، بہنا بھراواں نو بہنا بھراواں دے مقام تے، باپ نو باپ دے مقام تے، اولاد نو اولاد دی حیثیت دیو، خامد نو خامد دی حیثیت دیو. پھر بہترین زندگی بسر ہوئے گی. اللہ میں تو انو عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اے کلان اج 22 دسمبر ابراہیم مسجد جناح کلونی کے اندر بعد نماز عشاء درس قرآن حافظ عبدالستار احمد صاحب دا جڑے احباب جانا چاہن تشریف لے جانا. 25 دسمبر بروز سوموار ونجو والی کوٹ غلام رسول دے اندر ایک نوی مسجد بنی ہے. اتھے افتتاحی پروگرام ہے. میں اتھے انشاءاللہ بیان کراں گا. جڑے احباب اس علاقے دے نے وہ تشریف لے آئے. 25 دسمبر بروز سوموار بعد نماز عشاء جامعہ مسجد سرمد کوٹ غلام رسول دے اندر. بیماراں واسطے دعا دی درخواست ہے. دعا کرو اللہ سارے بیماراں نوں صحت کاملہ اجر عطا فرمائے. یا اللہ جتنے بھی مسلمان فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما. اللہ جڑے اہل اسلام اہل ایمان دنیا تو جا چکے نے کروٹ کروٹ جنت اعلی مقام عطا فرما.
اے میرے اللہ جتنے بھی مسلمان بیمار نے روحانی جسمانی مرضاں اللہ سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ الہ العالمین تمام بیماراں نو روحانی جسمانی مرضاں تو صحت اور تندرستی عطا فرما۔ اللہم اشفی مرضنا و امراض المسلمین، اذهب الباس رب الناس، اشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ بچے بچیاں جوان بڑھے مرد و خواتین جیڑا جیڑا جتھے جتھے بیمار ہے اللہ تیرے خزانے اچ کوئی کمی تے تھوڑ نہیں، تو سارے بیماراں نو صحت اور شفا کاملہ عاجلہ عطا فرما۔ رب العالمین دعائیاں چسر تو ہی پانا ہے، میرے اللہ شفا تیرے ہاتھ وچ ہے، تو ہی مسبب الاسباب ہے۔ اللہ سانو سارے انو اور ساڑے تمام مریضاں نو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ جڑے پریشان نے اللہ انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما، جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں دیاں اولاداں نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا۔ میرے اللہ سانو اپنے والدین لئی ساڑیاں اولاداں نو ساڑے لئی صدقہ جاریہ بنا۔ جنی دیر زندگی اسلام تے زندہ رکھی اللہ جدوں بھی موت تے میں ایمان والی عطا فرما، مردے ویلے ساڑیاں زباناں تے کلمہ خیر جاری فرما، حالت ایمان وچ موت نصیب فرما، قرآن پڑھ دیا اللہ موت عطا فرمائی، میرے مولا نمازاں پڑھ دیا موت نصیب فرمائی، کافرہ مشرکاں بے ایمانہ منافقاں فاسقاں فاجرہ والی موت نہ دیں۔ میرے اللہ ساڑی آخرت بہتر فرما، اللہ ساڑی آخرت بہتر فرما، میرے اللہ سن دنیا آخرت آزمائشہ تو محفوظ فرما، دنیا آخرت دیاں اللہ پریشانیاں تو محفوظ فرما، اللہ جہنم دے عذاباں تو محفوظ فرما، قبر دے عذاب تو محفوظ فرما، اللہ ساڑی التجامہ اور دعامہ اپنی بارگاہ قبول فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم وسلم۔